پہلی بات کرنا چاہتا ہوں حضرت نابغہ جادی کی. حضرت نابغہ جادی حضور دے صحابی سن تے حضور دے نعت خاں سن. اے حضور دیاں نعتاں پڑھدے سن. ایک دڑے صحابہ دا مجمع لگے اسی تے مدینے دے تاجدار دو عالم دے مالک و مختار دے سامنے آئے تے آکھن لگے سونیا جے اجازت دیو تے میں تواڈی نعت نہ پڑھاں. حضور جے اجازت دیو تے میں تواڈی نعت نہ پڑھاں. مدینے دے تاجدار دو عالم دے مالک و مختار صحابہ دے مجمع دے وچ فرمایا اجازت ہے. حضرت نابغہ جادی حضور دی نعت شروع کیتی. 1 شعر 2 شعر 5 شعر 12 شعر 19 شعر 25 شعر 26 شعر 63 شعر پورا 100. نعت خوانی موت بھی ہم سے چھڑا سکتی نہیں، قبر میں بھی مصطفیٰ کے گیت گاتے جائیں گے. پورا 100 112. تسا ماشاءاللہ بڑا لطف لیندے ہو مقرراں کولوں حضور دی تعریف سن کے. ایک اور تمہیں نسخہ دے جاں جدو لطف لینا ہوئے نا دل بھی حاضر، نظر بھی حاضر، دماغ بھی حاضر، روح بھی حاضر، جسم بھی حاضر، زبان بھی حاضر، پھر لطف بڑا آ جاندہ نا. کنہ کو سونا منظر ہوئے گا ذرا تصور دی دنیا جائے جے جدو حضور دے سامنے حضور دی نعت پڑھی گئی ہونی. کنہ کو لطف بڑا نظارہ ہونا جدو آمنہ دے لال دے سامنے حضور دے غلام نے حضور دی نعت پڑھی ہونی. اللہ اکبر کبیرہ. 112 شعر 125 شعر 126 شعر 163 شعر. آج مولوی شاہ جی ٹائم زیادہ لے جے بندے کڑیاں ویکھنیاں شروع کر دیندے ہیں. کدے کاندھ والی کڑی، کدے ہاتھ والی کڑی، کدے فون والی کڑی. پر جڑا نبی دا نوکر ہے تواڈے ہر سندا تے کہندا سبحان اللہ. 125 شعر 163 شعر پورا 200. آقا کی ثنا خوانی در اصل عبادت ہے، ہم نعت کی صورت میں قرآن سناتے ہیں. اللہ اکبر کبیرہ. پورا 200 شعر جدو پڑھیا نا حضرت نابغہ جادی نے حضور دے سامنے تے مدینے دے تاجدار موج وچ آ گئے. حضور نے ہتھاں نوں چکیا آکھیا نابغہ جادی تو ساڈی نعت پڑھی جا اللہ تیرے داند سلامت رکھے. نابغہ جادی تو ساڈی نعت پڑھی جا اللہ تیرا حسن سلامت رکھے. اور نابغہ جادی تو ساڈی نعت پڑھی جا اللہ تیری جوانی سلامت رکھے. حضرت نابغہ جادی دی عمر 230 سال ہو گئی. کنی عمر ہو گئی؟ 230 سال حضرت نابغہ جادی دی عمر ہو گئی. حضرت نابغہ جادی دی داڑھی دے وال کالے، حضرت نابغہ جادی دی زلفاں دے وال کالے، حضرت نابغہ جادی دے دند انج چمک دے سن جکڑا اسماناں تے تارے چمک رہے ہوندے. حضرت نابغہ جادی نو حضور دی دعا لگی 30 سال تو بندہ ٹپے تے وال چٹے ہونا شروع ہو جان، 50 سال تو بندہ ٹپے تے ٹرنا اوکھا ہو جائے. حضرت نابغہ جادی دعائے مصطفیٰ دا صدقہ 230 سال عمر ہو گئی. حضرت نابغہ جادی جدو دوروں ٹردے آمدے سن انجی لگدا سی کوئی ٹلا والا جوان ٹردے آ رہا. اللہ حضرت طرف کے بولے اجابت کا سہرا عنایت کا جوڑا دلہن بن کے نکلی دعائے محمد. اجابت نے جھک کر گلے سے لگایا بڑی ناز سے جب دعائے محمد. اللہ اکبر کبیرہ. ازل سے میرے نبی کی محفل سجی ہوئی ہے، سجی رہے گی. پورا قرآن میرے نبی دی نعت ہے. لیکن پڑھے کوئی عشق دی نگاہ نال. رومی کشمیر نے پڑھے اسی نا تڑپ کے بولے سن شداں مداں تے زیراں زبراں کا شان تیری وچ آئیاں بے خبراں نو خبر نہ کائی تے خاصاں رمضاں پائیاں. پورا قرآن میرے نبی دی نعت. حضرات توجہ. مدینے دے تاجدار دو عالم دے مالک و مختار دے صحابہ نے حضور دے سامنے حضور دی نعتاں پڑھیاں. دوسرے صحابی نے حضرت کعب بن زہیر اس زمانہ کفر دے اندر سن نا جدوں انہاں کی کرنا حضور دی شان وچ گستاخیاں لکھنیاں تے گستاخیاں کرنیاں کتاباں دے اندر شعراں دے وچ حضور دی توہین بیان کرنی. ایک راتی ستے سویرے جدوں اٹھے نا دل وچ حضور دا پیار آ گیا، دل دے وچ حضور دی چاہت آ گئی تے اپنے آپ نال گل پہ کرن لگے کعب بن زہیر کنی دیر تک انہاں دی نافرمانی وچ گزار دے گا؟ آ ذرا جا کے انہاں دی بارگاہ وچ معافی نہ مانگا ویے، آ جا کے انہاں دی بارگاہ وچ معافی نہ مانگا ویے. اچھا ہویا کی اے اپنے گھروں نکلے تے پہنچے حضرت ابوبکر صدیق انہاں دے بوئے تے
صداقت دے تاجدار دے بوئے تے پہنچے. اللہ نے قرآن وچ فرمایا وَلَوْ أَنَّهُمْ إِذْ ظَلَمُوا أَنفُسَهُمْ جَاءُوكَ فَاسْتَغْفَرُوا اللَّهَ وَاسْتَغْفَرَ لَهُمُ الرَّسُولُ لَوَجَدُوا اللَّهَ تَوَّابًا رَحِيمًا. جدو اپنی جاناں تے ظلم کر لو پھر اگے پیچھے نہ جایا جے, میرے یار دی بارگاہ چا جایا جے, میرے یار دی بارگاہ چاہ کے تے میرے یار دی بارگاہ چاہ کے معافیاں منگیا جے. میرا یار تواڈی سفارش کرے, رب تواڈے سارے گناہاں نوں معاف فرما دے گا. شاعر نے آکھیا رب دا گناہ گار جے کر لے نبی نو یاد, رحمت کوے حضور دی آ میں چھڑا لواں, رحمت کوے حضور دی آ میں چھڑا لواں. پہنچے حضرت ابوبکر صدیق دے بوئے تے بوہا کھڑکایا. حضرت ابوبکر صدیق باہر نکلے, انہاں دا قتل نامہ جاری ہو چکیا سی. حضور نے اعلان فرما دیتے سی کعب بن زہیر جتھے بھی لبے نو مار دیو. حضرت ابوبکر صدیق جدو بوہا کھول کے ویکھیا نا سامنے نبی دا گستاخ کھلوتے, حضور دی شان وچ توہین کرن والے کھلوتے, چہرے تے رنگ سرخ ہو گیا. تے حضرت کعب بن زہیر نے ہاتھ جوڑ لے, آدھے اج غصہ نہ کریا جے, اج میں معافیاں منگن جا رہا ہاں, اج میں اپنے جرماں دیاں معافیاں لین جا رہا ہوں. حضرت کعب بن زہیر حضرت ابوبکر صدیق نو کی آدن, یا صدیق اکبر میرے نال چلو نا تے سفارش کر دیو حضور مینوں معاف کر دین. میرے نال نہیں چل دے, حضور دی بارگاہ سفارش کر دیو, مدینے دا تاجدار مینوں معاف کر دے. حضرت صدیق اکبر دا جملہ سنیا جے, صداقت دے تاجدار نے آکھیا میں تیرے نال نہیں جانا, تو کلے ہی جا کے معافی منگنا تیرا کام ہے, معاف کر دینا آمنہ دے لال دا کام ہے, معاف کر دینا مدینے دے تاجدار دا کام ہے. شاعر نے کہا کوئی آ جائے طلب سے بھی سوا دیتے ہیں, آئے بیمار تو ہر دکھ کی دوا دیتے ہیں, گالیاں دیتے کوئی تو دعا دیتے ہیں, دشمن آ جائے تو چادر بھی بچھا دیتے ہیں, دشمن آ جائے تو چادر بھی بچھا دیتے ہیں. جا جا کے معافیاں تو مانگ, معافیاں منگنا تیرا کام ہے, معافی دے دینا حضور دے آمنہ دے لال دا کام ہے. کعب بن زہیر نے کیا کیتا, چہرے اتے کپڑا پا لیا, چہرے اتے نقاب پا لیا, چہرہ چھپا لیا, تے پہنچ کے سرکار دے بوئے تے. اللہ تمہارے سارے نو لے جائے سرکار دے بوئے تے. شاعر نے کہا زندگی دا مزہ آوے سرکار دے بوئے تے, موت آوے تے سر ہووے سرکار دے بوئے تے, کر لین ظلم جدوی کوئی اپنیاں جانا تے, رب آکھے میں بخشاں گا آ یار دے بوئے تے, رب آکھے میں بخشاں گا آ یار دے بوئے تے. پہنچ گئے سرکار دے بوئے تے, صحابہ دا مجمع سی, حضور تشریف فرما سن, تے ایک نکر چ لگ کے بہ گئے, پیچھے کونے چ بیٹھے. جدو مدینے دے تاجدار اپنے معاملات تو فارغ ہوئے تو حضور دے نیڑے آئے, او دے مقدراں تو صدقے نہ جائیے اساں جڑا حضور دے نیڑے ٹر جائے. مدینے دے تاجدار دو عالم دے مالک و مختار دے نیڑے آئے, حضور دے قریب آ کے آدھے سونےاں چہرہ چھپائے ہے, سونےاں نا کعب بن زہیر ہوئے, تواڈی شان وچ گستاخیاں کردا ہوئے, تواڈی شان وچ گستاخیاں لکھدا ہوئے, جے تواڈی بارگاہ جا جائے تے معافیاں دے دیو گے. حضور نے جانیا نہیں ہوئے گا وہی جوان مدینے دے تاجدار دو عالم دے مالک و مختار. حضور مسکرائے تے مسکرا کے لاجپال نبی نے کعب بن زہیر دی باں پھڑی. کیسا منظر ہوئے گا جدو مدینے دے تاجدار نے باں پھڑی ہوئے گی. شاعر نے کہا لاجپال نبی نے کعب بن زہیر دی باں پھڑی. لاجپال پریتاں توڑ دے نہیں, لاجپال پریتاں توڑ دے نہیں, او جدی باں پھڑ دے انہوں چھوڑ دے نہیں. لاجپال نبی اور کعب بن زہیر دی باں پڑی. حضور مسکرائے دے, مسکرا کے فرمایا کعب بن زہیر ذرا چہرے تو کپڑا تے پیچھے ہٹا, ذرا چہرہ تے وخا, ذرا نقاب تے پیچھے لا. اللہ اکبر کبیرہ. حضرت کعب بن زہیر اور جدو کپڑا ہٹایا نا اپنے چہرے تو پیچھے, تے مدینے دے تاجدار دے صحابہ جلال چ آ گئے, اپنی تلواراں میاناں چوں باہر کڈ لیاں, آکھیا سونے اج بچ کے نہیں جائے گا, تہاڈا بڑا بڑا گستاخ ہے, اج دے جسم دے ٹکڑے کر دیتے جان گے, اساں تے اینوں لبن لگے اساں تے آپو ہی آ گیا یا رسول اللہ آج بچ کے نہیں جائے گا. صحابہ وہ صحابہ تھے ہر صبح جن کی عید ہوتی تھی, خدا کا قرب حاصل تھا, نبی کی دید ہوتی تھی, یا رسول اللہ بچ کے نہیں جائے گا. مدینے دے تاجدار نے اشارہ کیا, فرمایا ٹھہر جاؤ, فرمایا ٹھہر. میرے نبی تے کریم ہی بڑے سن, میرے نبی تے رحیم ہی بڑے سن. حضور نے فرمایا ٹھہر جاؤ, یا رسول اللہ بچ کے نہیں جائے گا. فرمایا ٹھہر جاؤ, تمہانوں نہیں پتا آج ساڑیاں گستاخیاں کرن نہیں آیا, آج ساڑیاں نعتاں پڑھن آیا, آج ساڑیاں نعتاں پڑھن آیا ہے. اللہ اکبر کبیرہ. حضرت کعب بن زہیر حضور دی بارگاہ جا دن سونیا کلمہ ہی پڑھا دیو. مدینے دے تاجدار دا کلمہ پڑھیا جناب کعب بن زہیر, آدن سونے جی اجازت دیو تو میں تواڈی نعت نہ پڑھا. کعب بن زہیر بڑے سیانے سن, کنی کو دیر جو نعت تیار کر لی ہونی, شاعر سن نا آپ. آدن سونے اجازت دیو تو میں تواڈی نعت نہ پڑھا. مدینے دے تاجدار نے فرمایا اجازت ہے. حضرت کعب بن زہیر حضور دے سامنے کھلو کے پہلی واری توبہ, پہلی واری کلمہ, پہلی وار جی آدن سونے اجازت دیو تواڈی نعت نہ پڑھا.
کعب بن زہیر حضور دے سامنے کھلوتے تے حضور دی نعت شروع کر دیتی اللہ اکبر کبیرہ حضرت کعب بن زہیر بھی کوئی نکی جی نعت نہیں پڑھی پورا 200 شعر پڑھیا پورا 200 شعر پڑھیا آقا کی ثنا خوانی در اصل عبادت ہے ہم نعت کی صورت میں قرآن سناتے ہیں او پنجتن کے گھرانے کی عظمت تو ذرا دیکھو سر نیز پہ ہے پھر بھی قرآن سناتے ہیں اللہ اکبر کبیرہ حضرت کعب بن زہیر پورا 200 شعر پڑھیا تے حضور موج چ آ گئے مدینہ دے تاجدار موج چاہے موج میں جب آگئے قطرے کو دریا کر دیا پڑ گئی جس پر نظر بندے کو مولا کر دیا حضور موج چاہے تے اپنے کندھے مبارک تو چادر لائی تے کعب بن زہیر نو عطا فرمائی کعب بن زہیر نو حضور نے چادر عطا فرمائی چادر لے لئی تے سینے نہ لائی سینے نہ لا کے آدھر سونیا کلمہ میں پڑھ لیا توبہ میں کر لئی معافی میں مانگ لئی مدینہ دے تاجدار نعت بھی میں سنا دیتی تو سن تحفہ بھی میں نو دے دیتا حضور کون معافی ہے اپنی توبہ تے مہر لوان لگے نا دن سونے ہاں ہن معافی حضور دا جملہ سنتے آواز تواڈی مدینے پہنچ جائے گی مدینے دے تاجدار دو عالم دے مالک و مختار دی بارگاہ جا دن سونے توبہ میں کر لئی کلمہ میں پڑھ لیا نعت میں سنا دیتی چادر میں لے لئی حضور معافی ہے مدینے دے تاجدار نے فرمایا تو اون دیاں گلاں پیا کرنے جدوں کروں ٹریا سے رب نے لے اسے ویلے سارے معاف فرما دیتے سن رب نے اسے ویلے سارے گناہاں نو معاف فرما دیتا سی شاعر نے کہا سرکار نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ حیدری نعرہ تحقیق نعرہ غوثیہ علماء حق اہل سنت فرمایا تو ہن دیاں گلاں پہ کرنا ہے جس ویلے کرو ٹریا سے رب نے اسے ویلے سارے گناہ معاف فرما دیتے سن سرکار بنا لطف عطا او کون کرے گا امت لئی رو رو کے دعا کون کرے گا سرکار بنا معاف خطا او کون کرے گا امت لئی رو رو کے دعا کون کرے گا ہم جہاں جائیں وہاں رنگ جما لیتے ہیں سچ بتانا رے دنیا تیرا کیا لیتے ہیں جب نہیں ملتی کہیں سے بھی سکون کی دولت تیرے دیوانے تیری محفل کو سجا لیتے ہیں تیرے دیوانے تیری محفل کو سجا لیتے ہیں